السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر میاں دلدار، تسیں دیکھ رہے ہو میاں دلدار میرا فیس بک پیج۔ جناب، اج شاعری دا جیہڑا مقابلہ لے کے آئے آں تہاڈے نال، ساڈے نال ایس ٹائم بیٹھا ہویا وا چھوٹا جیہا بچہ جیہدا نام آ غلام محی الدین۔ تے تسیں ایہنوں ویکھن نوں لگدا اے چھوٹا جیہا، لیکن اوڈا ہی وڈا شاعری دا پہاڑ ایہدے اندر چھپیا ہویا، جیہڑا تہاڈے نال اج شیئر کراں گے۔ اور ساڈے نال شعر دے نال شعر بولے گا بامقابلہ۔ جتے ہارے کمنٹ چ لازمی دسنا وا۔ پہلا شعر شروع کردے آں جی غلام محی الدین توں۔ جی محی الدین بھائی۔ کہندے کہ دھیاں ہوندیاں چڑیاں، پر پر نہیں ہوندے دھیاں دے۔ ماپے وی ہوندے، سوہرے وی ہوندے، پر گھر نہیں ہوندے دھیاں دے۔ ماپے کہن دھیاں پرائیاں، سوہرے کہن پرائے گھروں آئیاں۔ ہائے۔ ہائے میرے ڈاڈھیا ربا، توں ہی دس، دھیاں کس گھر لئی بنائیاں؟ دھیاں کس گھر لئی بنائیاں، واہ جی واہ۔ بیٹیاں توں شروع کیتی آ اوہناں نے پہلی پوئٹری، واہ جی واہ، غلام محی الدین دی کیا بات آ جی۔ تے میں اج سناواں گا جی منافق یاراں دی نذر، یاراں بیلیاں دی نذر اپنیاں ساریاں پوئٹریاں۔ کہندا کہ بیلی رس وی جان تاں بیلی رہندے نیں، رسے زندگی بھر نہیں رہندے۔ بازی جان دی لگدی اے سنگتاں تے، پگ بچے تے سر نہیں رہندے۔ اوہ بندے ٹھیک زمان سیانے دس گئے، سدا اکو جیہے تھر نہیں رہندے۔ گھر رکھیاں بیلی چھٹ جاون تے بیلی رکھیاں گھر نہیں رہندے۔ تے ودھدے آں غلام محی الدین دی ول جی، اگلی پوئٹری جی۔ کہندے کہ دھیاں دے لیکھاں چ دکھ ہی کیوں، کدے ویکھ انہاں دے ہتھ لکیراں۔ ویراں کوئی کجھ نہیں منگدیاں، بھاویں ہون گل وچ پاٹیاں لیراں۔ ہائے۔ دھیاں لئی پردیس اے بابل تے پتراں لئی جاگیراں۔ دکھ سکھ سرحد گزرا کرنا، واہ او ربا دھیاں دیاں تقدیراں۔ واہ او ربا دھیاں دیاں تقدیراں۔ واقعی یار، دکھ سکھ سہنا تے کجھ نہ کہنا، واہ او ربا دھیاں دیاں تقدیراں۔ تے اگلی پوئٹری جناب، کہندا کہ میرا سجن جو ہیں تاں نیکی کر، کوئی دے انمول نشانی۔ او تیری شکل وی ویکھیاں سال ہو گئے، ایہو کھا گئی اے پریشانی۔ تے مینوں اک واری مل ونج رب دے ناں تے، دے نکی جیہی چن قربانی۔ او جیہنوں جانی جانی آہندی ایں، پیا وچھڑ کے مردا ای جانی۔ جی غلام محی الدین، اگلی پوئٹری جی۔ کہندا کہ دھیاں دا سر تے بھار نہیں ہوندا۔ واہ۔ غریب دا کوئی وی یار نہیں ہوندا۔ بلے۔ کبوتر سیانا ہو سکدا اے، کاں وانگوں ہوشیار نہیں ہوندا۔ واہ۔ جیہڑا سکھ دے بدلے دکھ دیوے، اوہ دلوں مغلی دلدار نہیں ہوندا۔ جے ادھی راتی گھل لٹیا جاوے، تے بیلیو جاگدا پہرے دار نہیں ہوندا۔ تے جیہڑا سودا لین ویلے گل نہ کرے، اوہنے دینا واپس ادھار نہیں ہوندا۔ او بندیا تیرا انگ انگ مٹی اے، مٹی دا کوئی خریدار نہیں ہوندا۔ ہائے۔ مٹی دا کوئی خریدار نہیں ہوندا۔ مٹی دا کوئی خریدار نہیں ہوندا یار، کیا بات ہے، کیا بات ہے۔ محی الدین، ساڈی اگلی پوئٹری، کہندا کہ دنیا پیسے پچھے بھجدی، رب دی ذات پردے کجدی۔ دنیا پیسے پچھے بھجدی، رب دی ذات پردے کجدی۔ بڈھے وارے اللہ اللہ کریے، عشق محبت جواناں نوں سجدی۔ ددھ توں زیادہ طاقتور ہوندی پہلے ڈنگ دی بولی مجھ دی۔ کوئی کسے نوں خراب نہیں کردا، تاڑی دوواں ہتھاں نال وجدی۔ کسے دی پیڑ دا احساس نہیں ہوندا، جد تک اپنے سٹ نہیں وجدی۔ او جنی مرضی دولت اکٹھی کر لے، فیر وی کدے نیت نہیں رجدی۔ مقابلہ ٹف اج وی، چلدے آں محی الدین نال۔ کہندا کہ اکو رکھ تے پل کے چڑیاں، رہ نہ سکیاں رل کے چڑیاں۔ باز کمینے کچیاں کھا گئے، بندے کھا گئے تل کے چڑیاں۔ واہ۔ اک اک پنجرے پا دیندے نیں ماپے ہتھیں ول کے چڑیاں۔ ہن جنگلی جا وڑیاں نیں شہراں توں سر بل کے چڑیاں۔ لے نی مائے اڈ چلیاں نیں شگناں دے رنگ مل کے ہائے چڑیاں۔ ہائے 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 ہائے، کڈی وڈی گل کر چھڈی جے۔ لے نی مائے اڈ چلیاں نیں شگناں دے رنگ مل کے چڑیاں۔ دھیاں دی گل سنا رہیا سی، بہت گھٹ بندیاں دے سمجھ چ آن والی گل آ۔ بیٹیاں نہ دھیاں دا ایہہ گھر، نہ دھیاں دا اوہ گھر، ساریاں پوئٹریاں محی الدین بیٹیاں والیاں پڑھ رہیا۔ جناب، اگلی پوئٹری ول ودھدے آں۔ کہندا کہ کوئی کامل پیر فقیر دسو جیہڑا دل دے نال دوا دیوے۔ مایوس ہاں میں بہت عرصے توں، میرے روندے نین ہسا دیوے۔ کھاوے رحم مجبوری دی حالت تے، بس یار دی دید کرا دیوے۔ نہ گھر منگدا نہ زر منگدا، بس مرشد یار ملا دیوے۔ جی ودھدے آں محی الدین ول، محی الدین، اگلی پوئٹری بئی۔ کہندا کہ پیسیاں نال توں مل جاوے، میں گھارے چ لین نہ چھڈاں۔ ہائے۔ جے منگن نال توں مل جاوے، کوئی دربار کوئی پیر نہ چھڈاں۔ ساڈے روون تے توں راضی ہووے، میں اکھ چ نیر نہ چھڈاں۔ او تیری یاد چ پل وی غافل ہووے، ایہو جیہے دل نوں چیر نہ چھڈاں۔ ہائے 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 ہائے، تیری یاد چوں پل وی غافل ہووے، ایہو جیہے دل نوں محی الدین کہندا چیر نہ چھڈاں۔ محی الدین، اوہ کون آ بئی جیہدے لئی دل چیرن؟ تے ودھدے جی اگلی پوئٹری ول۔ کہندا کہ توں تے سجنا لارا دتا، یار میں تے جیون سارا دتا۔ ہور کی تینوں دیندے چنا، گن کے تارا تارا دتا۔ یار میرے نال توں قسماں کھا کے کدھرے ہور کفارہ دتا۔ سکھ وجودوں ہولا دے کے دکھ وجودوں بھارا دتا۔ میرا سچا سفنا صابر کر توں پارا پارا دتا۔ تے ودھدے آں جی محی الدین نال۔ جی محی الدین، اگلی پوئٹری کیہڑی جی اپنی؟ تے میں کہیا رسیاں دھر دھر تھاں ونڈو گے، کلے بدھی گاں ونڈو گے، سانجھے رکھ دی چھاں ونڈو گے، پر سجنو دسو کس طرح ماں ونڈو گے؟ ہائے ہائے ہائے، دسو کس طرح ماں ونڈو گے جی۔ ماواں دی یاد چ پوئٹری بول رہیا وا تے کہندا دسو کس طرح ماں ونڈو گے۔ میں وی اک ماں والی پوئٹری سنانا واں۔ کہندا کہ ماں نوں گھٹ کے سینے لاواں، دل بڑا ای کردا اے۔ ماں دے ہتھ دی روٹی کھاواں، دل بڑا ای کردا اے۔ نوا دھوا کے کپڑے پاوے، باہر نہ جاویں آکھی جاوے۔ اٹھ کے میں باہر نوں جاواں، مٹی گھٹا گندیاں تھاواں، بچپن والا کھیڈ رچاواں، دل بڑا ای کردا اے۔ ماں دے ہتھ دی روٹی کھاواں، دل بڑا ای کردا اے، دل بڑا ای کردا اے۔ جی جناب، محی الدین نال چلدے آں۔ جی محی الدین، اگلی پوئٹری۔ کہندا کہ اکو جیہا کفن تے اکو جیہیاں قبراں، مر گئے انسان برابر۔ ہائے۔ ہے فرق امیر غریب دا، جگ تے سب قبرستان برابر۔ گناہگار ہوساں، دوزخ سڑساں، تیری میری جان برابر۔ کھڑے ہوسن شاکر محشر نوں، پکھی واس تے خان برابر۔ کھڑے ہوسن شاکر محشر نوں، پکھی واس تے خان برابر۔ آہ جیہڑے چوڑے ہو ہو تردے پھردے نیں نا، ایہہ اوہناں لئی آ بئی اکو رنگ دے کفن تے اکو جیہیاں قبراں تے مر گئے انسان برابر۔ اچھا جی، اگلی پوئٹری ول ودھدے آں جی۔ ساڈی اگلی پوئٹری بھیناں دی نذر اے۔ کہندا کہ ویر بھیناں دا مان ہوندے نیں۔ کافی دفعہ میں اگے وی سنائی، ہر دفعہ ای ایہدا بڑا مزہ آندا۔ کہندا کہ ویر بھیناں دا مان ہوندے نیں، جند ہوندے نیں، جان ہوندے نیں۔ بھین نوں ماسا وی پریشانی ہووے، بھین توں ودھ پریشان ہوندے نیں۔ جیہڑے بھین دی قدر نہیں کردے، اوہ نہیں چنگے انسان ہوندے نیں۔ بھرا بھیناں نال جد بولدے نہیں، بہہ کے دکھ سکھ فولدے نہیں، روح فیر اودوں تڑپدی اے، بڑی پیڑ کالجے رڑکدی اے۔ ماپیاں بعد ویراں نوں تکدیاں نیں، فیر آس ایہناں تے رکھدیاں نیں۔ بھرا بھرجائیاں پچھے لگ جاندے، فیر اوس بوہے تے آنوں جھکدیاں نیں۔ جدوں مان بھیناں دا ٹٹ جاندا، وسیم جینا تاں کی، مر نہ سکدیاں نیں، مر نہ سکدیاں نیں۔ تے جناب، آخری آخری پوئٹری، ساڈی آخری پوئٹری محی الدین کول سندے آں۔ جی محی الدین۔ کہندا اسیں لبھدے لبھدے تھک گئے آں، نہ اصلی سگن دا نگ ملیا۔ کوئی گھٹیا سوچ دا سائیں ملیا، کوئی بھرم دی کج دا پگ ملیا۔ تے پھل سمجھ کے جیہنوں ہتھ لایا، اوہی ظلم دی بن کے اگ ملیا۔ او کسے دکھ لقمان دے ونڈے نہیں، جیہڑا ملیا اوہی ٹھگ ملیا۔ ہائے ہائے ہائے، جیہڑا ملیا اوہی ٹھگ ملیا۔ واقعی یار، اوہ کہندا کہ ساڈا توں بیلی، تیرے پنج پنج بیلی، ساڈی بیلی آ تیتھوں بس اے۔ ساڈا توں بیلی، تیرے پنج پنج بیلی، ساڈی بیلی آ تیتھوں بس اے۔ تے جنہاں بیلیاں دے توں نت گھر جانا ایں، اوہناں بیلیاں نال توں وس اے۔ تے بیلی بن کے لٹیا ای واہ بیلی، بیلی بنن دی آ گئی چس اے۔ او نجمی گھٹیا خون دے ہوندے، بیلی بن کے لاؤندا جیہڑا کس اے۔ تے جناب، امید کردے آں ساڈی ویڈیو تہانوں چنگی لگی ہوئے گی۔ اوہ تے مینوں پتہ لگ رہیا ایس ویڈیو چ جتیا محی الدین ای آ، کیونکہ ساڈا ایہدا کوئی مقابلہ تھوڑا۔ اک چھوٹا جیہا بچہ یار، 6-7 سال دا، اینا کانفیڈنس، اینا کانفیڈنس، انج کر کے پوئٹری کڈھ کے سنا رہیا۔ اللہ پاک ایہدے علم چ اضافہ کرے جی۔ تے ویڈیو چنگی لگی ہووے، کمنٹ کرنا نہیں بھلنا، شیئر نوں ضرور کرنا، بڑی مہربانی ہوئے گی۔ ایہدے نال اجازت دیو اپنے ویر میاں دلدار نوں، GMD غلام محی الدین نوں۔ اللہ حافظ جی۔